بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ حضرات زیبکار، کانفرنس کا عنوان بڑا ہی پیارا ہے، محفل خوشبو مصطفیٰ۔ پڑھو ہاں درود شریف۔ اللہ دی مہربانی نال تسی بولو گے انشاءاللہ، درود شریف بھی پڑھو گے تو سبحان اللہ بھی کہو گے انشاءاللہ۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور میں نے بڑی طرح چنگی طرح شیخ صاحب دے نا بیان دے دوران یاد آ رہا سی، آج تو کو 7-8 سال پہلو نا جی میں شیخ صاحب نو ٹائم ملیا انجی اس کانفرنس چ میں بھی 15 منٹ ٹائم ملیا سی تے اور بھائی اسلم صاحب زندہ سن تے میں یاد ہی کر رہا سا کہ اس کانفرنس تھوڑا جا وقت ملیا اور میرا خیال ہے کہ میری زندگی دا شاید دوسرا بیان جلسے دا تو انہاں دا یہ بہت بڑا صدقہ جاریہ ہے۔ تو انشاءاللہ العزیز میرے تو بعد مجاہد ختم نبوت، وکیل صحابہ اور میرے بڑے ہی مشفق مہربان خطابت دے میرے استاد جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ العزیز مفصل بیان فرمان گے، تو میں انشاءاللہ انہاں دی آمد تک تواڈے نال ہم کلام رہنا، جدوں بھی آگے نا انشاءاللہ میں کوشش کراں گا اتھے بات ختم کر دیے، یہ نہیں کہ ہونے ہی آ جائے ہونے مکا دیے، چلو کچھ نہ کچھ حصہ پہ آ جائے۔ تو میں محفل دے اندر پہلے نمبر تے دعا کرنا چاہ رہے ہیں کہ جڑے اس محفل دے بانی ہیں چودھری محمد اسلم گل صاحب، دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے، اللہ انہاں دی قبر نو نور نال منور فرمائے۔ جویں انہوں نے محفل آئی ہے نا، مسجد محفل لگی ہے تے اس محفل اندر حضور تے درود بھی پڑھیا جانا ہے، حضور دی شان بھی بیان ہونی ہے، عزت و عظمت بھی بیان ہونی ہے، تو انشاءاللہ یہ صدقہ جاریہ انہاں واسطے بہت بڑا، یہ بہت بڑا نواستے صدقہ جاری ہے۔ تو آؤ میں جو پیغام دینا چاہنا کہ حضور پاک دے درود کیوں پڑھنا، حضور پاک دے درود کیوں پڑھنا۔ جتوں تک میں شریعت کا مطالعہ کیتا ہے نا، مینوں دنیا دے کو انج دا وفادار نظر ہی نہیں آیا جتنا وفادار پیغمبر کائنات امت دا بن کے آیا۔ اگر مصطفیٰ نہ آندے تو سانو زندگی جین دا طریقہ سلیقہ ہی نہ آندا، اگر پیغمبر کائنات نہ آندے تو سانو انسانیت دا طریقہ سلیقہ ہی نہ آندا۔ میں صرف 2 دلائل عرض کرنے نے کہ اس محبوب تے ساڑھے تے کتنے بڑے احسانات ہیں۔ سنو گے؟ ہاتھ کھڑے کرو جنہاں نہیں سننا۔ حضور تے درود کیوں پڑھنا؟ محسن انسانیت اس امت دا فکر لے کے آئے، اس امت دا غام لے کے آئے، اور اس امت دا قدم قدم تے جہنم تو بچان واسطے اور جنت دے رستے تے چلان آئے، اور وہ پیغمبر کائنات ہے جدے بارے قرآن نے کئی ایک مقامات دے اس پیغمبر دے رؤوف، اس پیغمبر دے رحیم، اس پیغمبر دے رحمت للعالمین ہون دا ذکر کیتا ہے۔ آئیے میں قرآن دی تلاوت کرا اور رسول پاک دے درود کیوں پڑھنا ہے، پھر پڑھنا ہے تو دا فائدہ کی ملے گا، تے پڑھنا کدو پڑھنا ہے، تو جرا درود دا منکر ہے، جرا درود دا انکاری ہے، او دی قرآن و حدیث چا وعید کی ہے۔ میں انشاءاللہ کوشش کروں گا کہ 2.5-3 گھنٹے دے اندر اپنی بات رو ختم کرا۔ جناب محمد آواز نے جناب محمد اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اچھی پڑھو
فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ حضرات دی وقار سو چکیوں گل سن لو، جتنے میرے تیرے وفادار تے خیر خواہ میرے مصطفیٰ بن گیا انہیں روئے زمین تے اتنا خیر خواہ مینوں تے نظر کوئی نہیں دے آیا۔ میں سیرت اندر لے کے جاواں میرے آقا علیہ السلام دی زندگی تے غور کرنا، حتیٰ کہ ماں جی عائشہ فرماندیوں نے جامع ترمذی کتاب الزہد ہے، اماں جی عائشہ فرماندیوں نے کائنات دے لوگوں ساڈے گھر اندر انج دے وی دن آئے نے، دو مہینے چولہے اندر آگے نہیں سی جلدی، ساڈے گھر اندر انج دے وی دن آئے نے، دو مہینے کدی ساڈے گھر اندر کھانا ہی نہیں سی پکدا، دو مہینے کدی ساڈے گھر اندر روٹی نہ پکدی۔ حضرت صحابہ نے اماں جی پھر تسی گزارا کیویں کردیاں سو، گھر دا نظام کیویں چلاندیاں سو؟ تے ماں جی عائشہ فرماندیاں نے اگر کوئی دودھ دا پیالہ دے جاندا تے پی کے گزارا کر لیندیاں، کوئی کھجوراں دے جاندا تے کھا کے گزارا کر لیندیاں، وگرنہ بھکھے ہی سو جاندے، بھوک اندر ہی اپنے دن پورے کر لیندے نے۔ اور سو چکیو گل سن لو، اج دیاں عورتاں دو دن گھر اندر نہیں جے گزار دیاں، دو دن کھانا نہ ملے، وفاواں تے شوہر دیاں ساریاں محبتاں بھل جاندیاں نے، چیک کر جا کے عدالت اندر طلاقاں تے کھلے لین واسطے چلے جاندیاں نے۔ واہ میرے نبی دیو بیویو، واہ ازواج امہات، تواڈے صبر تو قربان جاواں، دو مہینے کھانے تو بغیر گزارے نے، حتیٰ کہ مسلمانوں مینوں انج دا گھر کوئی نظر نہیں آیا، انج دا فرد و بشر کوئی نظر نہیں آیا جنوں بھوک لگی ہوئے تے درختاں دے پتے بھی کھادے ہون۔ میں جس ہستی دی گل کرن لگا وا، شیب ابی طالب اندر 3.25 سال قید کر دیتا ہے۔ سیرت پڑھ لے، سیرت نگار لکھ دے نے میرے آقا دا کھانا تے پینا تے دودھ تے پانی بند ہے، حتیٰ کہ بھوک دی وجہ تو میرے مصطفیٰ نے درختاں دے پتے بھی کھانے شروع کر دیتے نے۔ آقا دے یاراں نے درختاں دے پتے کھا کے بھی گزارے کیتے نے۔ حالت چیک کرنا، غربت دی حالت ہے، افاقے دی حالت ہے، جس محبوب نے درختاں دے پتے کھا دینے۔ یا اگلی روایت تے غور کرونا، میرے مصطفیٰ دے چمڑے دے چٹائی تے لیٹے نے تے جدو بیدار ہوئے نے تے نبی پاک دے جسم مبارک اندر او دے نشانات پہ جاندے نے۔ صحابہ نے سونیا محبوبہ ایتھے جناب کیسر و کسرا دے بادشاہ بڑیاں من مرضیاں کر دینے، بڑیاں خوشیاں کر دینے، بڑیاں جناب انہاں دے کول بیڈ لگے نے۔ سونیا محبوبہ تواڈے تھلے بھی کوئی بیڈ ہونا چاہیدا ہے تے میرے آقا فرماندے نے میرے نبی اے میرے صحابیو گل سن لو، اے دنیا دا معلومات کافراں واسطے دنیا اندر ہے تے جڑی جنت اللہ نے تیار کیتی ہے مسلماناں واسطے تیار کیتی ہے۔ حضرات انہاں تیناں گلاں تو دسنا اے چاہنا وا، میرے مصطفیٰ دی غربت والی زندگی ہے، لاچاری والی زندگی ہے، فقر و فاقے والی زندگی ہے۔ ہن میرا ایمان ہے میرے آقا دعا کر دے اللہ احد پہاڑ نو بھی سونے دا بنا دیندا، سونے محبوبہ دعا کر دے اللہ تواڈے گھر نو بھی سونے دا بنا دیندا۔ چل صحیح مسلم اندر چلیے، سرور کائنات جناب محمد جو میرے والے جرا بندہ تو سارے ادھر ویکھن لگ پے تو میں گھٹ سونا میرے وال ویکھو ہاں، یا میں نبی پاک دی گلاں سنا رہا ہوں گھٹ سونیاں ادھر میرے وال ویکھنا، ہن باہر نہیں ویکھنا، باہروں کو آوے جاوے کوئی نہیں، جنی دیر تک میں ایتھے میرے وال ویکھنا۔ سرور کائنات جناب محمد پڑھنا پڑھنا درود جناب محمد، سارے نو پڑھنا پینا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے غربت دی زندگی گزاری ہے۔ ہن صحیح مسلم چلیے، میرے آقا فرماندے نے لکل نبی دعوت مستجابۃ، اللہ نے ہر نبی نے ایک اختیاری دعا دیتی ہے۔ اے میرے نبیو ایک دعا جدوں بھی کرو گے رب فوراً قبول کرے گا۔ آقا فرماندے نے آدم نے اپنی ضرورت کے مطابق کر لی ہے، حضرت نوح نے اپنی ضرورت کے مطابق کر لی ہے، ابراہیم
نے اپنی ضرورت مطابق کر لی ہے، اے موسیٰ تے عیسیٰ نے اپنی ضرورت مطابق کر لی ہے۔ فرمایا سونے محبوبہ چمڑے دیاں چٹائیاں تے لیٹ دے جے، گھر بھی کچا ہے، ایک مرلے دا مکان میرے مصطفیٰ دا سی۔ سونے محبوبہ تسی بھی دعا کرو اللہ تواڈے گھر نو سونے دا بنائے یا عالی شان محل بنا دے۔ میرے آقا فرماندے نے دعا تے میرے کول بھی ہے، فرمایا سونیا پھر دعا کرو، فرمایا نہیں کرانگا۔ سونیا محبوبہ دعا دا کی کرو گے؟ فرمایا قیامت دا دن ہوئے گا جدو میری امت اللہ دی عدالت کھڑی ہوئے گی، میری امت دے گناہ گارانو جہنم دا پروانہ مل جائے گا، جہنم دا اعلان ہو جائے گا، میں جاواں گا رب دے عرش دے تھلے، رب دے اگے سجدے پہ جاواں گا، سجدے اندر سر سٹ کے رونا شروع کر دواں گا، او دعا شروع کر دواں گا۔ میرا رب کہے گا سونیا سر چک منگ کی چاہنا وا؟ اللہ فرد نبی فرماندے نے میں کہاں گا اللہ جی دنیا تے تسی ایک اختیاری دعا دیتی سی، خود غربت، خود لچاری، خود فقر، خود کھانے تو بغیر بھی گزارے کیتے نے۔ اللہ سونیا میں دعا نہیں منگی، آج وہ دعا حشر دے میدان چلے کے آیا، آج وہ دعا کردہ پیا وا۔ سونیا محبوبہ منگ کی منگنا ہے؟ اللہ دے نبی فرمان گے اللہ سونیا اونی دیر تک سجدے جو سر چکنا نہیں جب تک کڑی بلا دے، جب تک سو چک دے، جب تک فیصلہ بات دے، جب تک صرف پاکستان دے، جب تک میری امت دے گناہ گارانو معاف کر کے تو جنت دا وارث نہ بنا دے گا۔ تے میرے آقا فرماندے نے آسمان والا رب کہے گا سونیا محبوبہ سجدے جو سر چک لو، جے میں کہو گے اویں من کے تواڈی امت نو جنت دا وارث بنا دواں گا۔ دسو کوئی ایڈا خیر کھا ہے وا؟ اگر مینوں کو دعا رب کہے گا مانگا کی منگنا میں تواڈے لیے منگاں گا، کدی نہیں منگاں گا۔ تسی میرے لیے منگو گے؟ کدی نہیں منگو گے۔ اور دیکھو وفادار کیڈا ہے کہ جنہیں دعا آپ غربت کی زندگی گزار لیے، دعا رکھیے تو تیرے میرے واسطے رکھے، آپ فقر و فاقہ دی زندگی تے دعا رکھیے قیامت دے دن میری امت دے امتی جڑے میرے امتی جہنم تو بچ کے جنت دے وارث بن جا۔ ذرا آواز اچھی کڈیا جی ایڈا کو وفادار دنیا دے ہے وا؟ دوسری دلیل اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام عشاء دی نماز پڑھی ہے، مصلی تے کھلو گئے اور سو چک دے نوجوانوں عشاء پڑھن تو بغیر فلمہ ویندا ہے، عشاء پڑھن تو بغیر گانے سندا ہے، گانے سندا سندا سو جانا ہے۔ اب ویکھنا جس نبی دا تو کلمہ پڑھیا، جس محبوب دا تو کلمہ پڑھ کے اپنے آپ نو عاشق رسول کہلانا وا، جس محبوب دی امتی کہلا کے وہابی سنی دیوبندی کہلانا وا، میرے آقا نے عشاء دی نماز پڑھائی ہے، عشاء دی نماز پڑھا کے مصلی تے کھڑے ہو جاندے نے۔ اینا لمبا قیام کیتا ہے، یہ بخاری سناواں میری ماں عائشہ فرماندیاں نے کائنات دے لوگوں میرے آقا اینا لمبا قیام کریا کرتے سی حتی تورمت قدماہ وفی روایت نوساکاہ۔ اما دی عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر اینا لمبا قیام کرتے سی میرے نبی دے پاؤں بھی سو جاندے تے آقا دیاں پنڈلیاں بھی سو جاندیاں۔ ایڈا لمبا قیام کر دے پاؤں سو جاندے۔ ہن اپنے ضمیر کو فیصلہ دے لو، میری زندگی جو دو رکھتا بھی ہے کہ کھلو کھلو کے پیر سجی ہوں؟ کیا ساڑی زندگی جیسے دو رکھتا بھی ہیں کھلو کے پاؤں پنڈلیاں سجیاں ہوں؟ ماں جی فرما دیا نے سونیا اتنا لمبا قیام کر دے جو تو اڈا تے آسمان وال گناہ کوئی نہیں جاندا، پھر کیوں قیام کر دے جو؟ آپ فرما دے نے عائشہ یہ رب نے مینوں گناہاں تو بچایا، یا فلا اکون عبدا شکورا، میں اس مالک دا شکر گزار بندہ بھی نہ بنا۔ یہ نہ لمبا قیام صحابہ اندر میرے آقا نے عشاء دی نماز تو بعد قیام شروع کر لیا۔ ایک آیا بار بار پڑھی جا رہی تھا، میرے وال ویکھو میرے وال ویکھو میرے وال ویکھو، بار بار آیا پڑھی جا رہے نے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ میرے آقا بار بار آیا پڑھی جا رہے نے تے روئی جا رہے نے، اینا روئے نے اینا روئے نے، حالانکہ میرے آقا
ओहद दे मैदान च भी रोए ने, मेरे आका बदर दे मैदान च भी रोए ने, मेरे आका फतह मक्का दे दिन भी रोए ने, आका दे ओजड़ियां रखियां गईयां तद भी रोए ने, आका दियां बेटियां दे हमले होए ने तद भी रोए ने, मेरे आका बड़े मुकामात ते रोए ने। लेकिन जेड़ा अज दा रोना अखीरी हो गया, आसमान वाले रब दा प्यार बढ़ जांदा है। अल्लाह फरमांदे ने या जिब्रील इज़हब इला मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ मेरे जबरील जाओ मदीने दे मेरे आका दे कोल ते जाओ ना, ते जाके पुछ के आओ मायूब की का या रसूल अल्लाह के सोनिया महबूबा तुसी क्यों इना रोंदे पे जे। ऐ मेरे जबरील जाओ मदीने अंदर जाके मेरे सोने नु चुप ते करा के आओ ना, मेरा आका इना रो रहा है। आसमान वाला रब चुप कराने वास्ते सैयदना हजरत जबरील नु भेजदे पे ने। हजरत जबरील आए ने आन के आंदे ने मायूब की का या रसूल अल्लाह सोनिया महबूबा इना क्यों रो रहे जे। हालांकि मेरे रब अल्लाह दे नबी मेरे नबी मेरा रब सोने दी सीने दे ख्यालात भी जानदा है। रब ने जबरील नु पता क्यों भेजिया ताकि तेनू मैनू यकीन हो जाए मेरा तेरा नबी साडा किड्डा वफादार है। हजरत जबरील आन के सवाल करदे ने सोनिया किस बात ने तुहानू रोवन ते मजबूर कर दिता है। ते मेरे आका दे हाथ चुके ने ते बार बार पढ़ी जा रहे ने अल्लाहुम्मा उम्मती उम्मती, अल्लाह मेरी उम्मत दा पता नहीं की बनेगा। अल्लाह अज नबी तेरे अगे रो रहा ते अपनी उम्मत दे गम अंदर, अज नबी आंसू बहा रहा ते उम्मत दे गम अंदर। अल्लाह मेरी उम्मत नु माफ कर दे, अल्लाह मेरी उम्मत दा की बनेगा। हजरत जबरील गए ने फरमाया आसमान वाले रब्बा तुहाडा महबूब अपने वास्ते नहीं रोंदा पिया, ओ ते अपनी उम्मत दे गम अंदर रो रहा वा। अल्लाह फरमांदे ने जबरील जा जा के मेरे सोने नु चुप करा गया ना, ते एक गल कर दे इन्ना सनुरज़ीका फी उम्मतिका वला नसूका। फरमाया सोने महबूबा अज तुहाडे आंसू इन्ने निकले ने आसमान वाला रब प्यार अंदर बढ़ गया है। सोने महबूबा चुप कर जाओ, तुहाडे आंसू रब कोलों वेखे नहीं गए, तू चुप कर जाओ। तुहाडा रोना मेरे कोल बर्दाश्त नहीं होया, तुहाडे आंसू मेरे कोल नहीं वेखे जा रहे। और सोच कियो मेरे मुस्तफा दे आंसू ते रब कोलों ना वेखे गए, रब प्यार अंदर आ गया। मेरे रब ने सोने दे आंसुओं दी लाज रखी है। फरमाया इन्ना सनुरज़ीका फी उम्मतिका वला नसूका। फरमाया सोने महबूबा रोना बस कर दे, क़यामत दा दिन होएगा जिवें उम्मत दे बारे कवेंगा तेरी मन के तेनू राजी करके उम्मत नू माफ करके जन्नत दा वारिस बना दवांगा। हुण इत्थे रोक के गल सुनियो, सोचियो तुहाडे मेरे वास्ते ते एडा खैर खा बाप भी नहीं जिद्दा मुस्तफा दी जात खैर खा। मैनू इंज दा बाप नजर नहीं आया जरा सारी रात औलाद ली रोया है, इंज दी मां नजर नहीं आई जड़ी सारी रात औलाद ली रोई होवे। और इंज दा यार ते बेली ते दोस्त ते सज्जन नजर कोई नहीं आया जड़ा सारी रात अपनी औलाद अपने यार ते बेली वास्ते रोया है। और मुसलमानों लफ्ज़ां ते गौर करे कि जुमला तेरे दिल ते बैठाना चाहना वा। सारी कायनात दा सरदार अज तो 1450 साल पहलों मेरे तेरे वास्ते रोंदा रहा। दस मैं तो उस नबी दे आंसुओं दा की मुल पाया। हुण मैनूं दसो क्या वो नबी हकदार नहीं कि असीं उस नबी ते दरूद पढ़ीए? तुसीं बोलो जिहड़ा कहंदे ने हकदार हाथ चुक के बोलो हो, क्या वो हकदार नबी नहीं कि असीं उस नबी ते दरूद पढ़ीए? ते हकदार ये नहीं कि वो नबी साडे दरूद दा मुहताज है, पर दरूद असीं पढ़ना है, उरूज अल्लाह ने सानू देना है। दरूद असी पढ़ना फायदा साडा है, ओदे बाबू साडा एडा ख्याल खाए। मैनू दसो जिहड़ा नौजवान बदी बदकारी करदा है, दाढ़ी कट के गंदी नाली च सुट दिंदा, ओने नबी दे रोन दा की मुल पाया? ओदा नबी ते सारी रात ओदे रोया ते इन्हें उस नबी दी सुन्नत ला के गंदी नाली च सुट दित्ती। ओदा नबी सारी रात रोया है, रातां नूं फहाशी बेहयाई कर रहा, चोरी बगेड़ी कर रहा। की मुल पाया उस नबी दे रोन दा? बरतानिया अंदर है कि मुसलमान मंगदा पिया,
تے ایک عیسائی کولوں دی گزریا اونے نا وائلٹ کڈیا اونے کو تھوڑے جڑے 1-2 پاؤنڈ 5 جڑے دینے دے کے نا او وائلٹ دوبارہ ٹروزر پہن چ پاؤں لگا تے نہیں پیا زمین تے گر گیا اس منگتے نے پھڑیا اودے جو کافی پیسے سی ہن اے مسلمان سی ہن مینوں دسو انج کسے منگتے نو وائلٹ مل جائے کی کرے گا اونے چکنا صافا تے جا کے 5 سال روڈ چھڑ کے کتے ہور جا کے منگا لگ پیا وہ 2-4 دن لنگے نا وہ بندہ پھر کولو گزرا انہیں جی روکے انہیں جی تہاڈا وائلٹ اس تے رہ گیا سی گل سنن والی انہیں کیا وائلٹ چ پیسے سی تو پیسے رکھ لیندا انہیں کہن لگا بھی گل تے ٹھیک ہے ایک دل چ آیا ہی میں پیسے رکھ لاں لیکن ایک گل دی وجہ تو میں پیسے نہیں رکھے انہیں کہا کیوں کہن لگا تسی ہو عیسائی تے میں ہاں مسلمان تہاڈا نبی ہے حضرت عیسیٰ تے میرا نبی ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جے قیامت والے دن تواڈے نبی حضرت عیسیٰ نے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم آن کے کیا تیرے امتی نے میرے امتی دی چوری کی تھی دس میرا نبی کی منہ بکھائے گا قیامت والے دن جب ساری امت رب دے حضور جائے گی رب نے پوچھنا سونیا دنیا تے کمائی کی لے کے آیا جو امتیاں راتاں ناپاک نکلی حرام خور نکلی سود خور نکلی پھر دس تو نبی پاک دے آنسوں دا کی مل پایا تیرے میرے نہیں تے ساری رات محبوب روندا رہیا میں ساری رات اسے محبوب دی نافرمانی تے بغاوت کرتا رہیا چاہیے اے وے کہ اس نبی دے آنسوں دا مول پائیے جیویں اس نبی نے حق حکم دیتا اوویں زندگی گزاری تے اس نبی تے صبح شام دوپہر درود شریف پڑھدے رہیے کی پڑھنا ہے تسی بولنا تسی بولو کی پڑھنا ہے اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پڑھو گے اچھی پڑھو گے تو انہوں میں فائدے دسا درود فائدے کی لو پہلی حدیث پہلا فائدہ سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے من صلی علیہ صلاة واحدہ صلی اللہ بہا عشر صلوات آقا فرماندے نے جڑا بندہ ایک دفعہ میرے تے درود پڑھتا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی فرماندے نے جڑا میرے تے ایک بڑی درود پڑھتا اللہ دے تے 10 رحمتاں دا نزول کرتا ایدہ میں تینوں گل سمجھاواں اور بے روزگار تے درود پڑھیا کر روزی ملنا بھی اللہ دی رحمت ہے بے اولاد تے درود پڑھیا کر اللہ رحمت کر کے اولاد بھی دے گا اگر ذاتی مکان نہیں ہو نبی تے درود پڑھیا کر اللہ رحمت کر کے ذاتی مکان عطا کر دے گا دنیا تے گندا رہ کنیاں اللہ دی رحمتاں پڑھیا ایک بڑی درود ہے اللہ 10 رحمتاں عطا کرے گا گڈی دی ضرورت اللہ گاڑی دے گا اگر بے روزگار روزگار ملے گا ذاتی مکان مل جائے گا دنیا دی کسے چیز دی خواہش ہے اللہ دی رحمت دا طالب ہے تے نبی پاک تے دن رات درود پڑھیا کر تے دوسرے فائدے تے غور کریا جے ساری کائنات دے سردار نبی نے فرمایا ہے وحتی عنہ 10 خطیات اور راتاں دی تنہائیاں تے رب نو ناراض کر بیٹھے ہو جوانی اندر رب نو ناراض کر بیٹھے ہو حرام کما بیٹھے ہو رب دیاں بغاوتاں کر بیٹھے ہو تسی کہو گے حضرت جی تساں کیا کہ ساڈا نبی ساڈے لئی روندا رہیا ہے اسی اج توبہ کر دیاں دسو ساڈے گناہ کیویں معاف ہون گے ساری کائنات دے سردار نبی نے فرمایا ہے جڑا ایک دفعہ میرے تے درود پڑھدا ہے ایک دفعہ میرے تے سلام پڑھدا ہے اللہ رب العالمین ایک دفعہ درود دی وجہ تو اللہ دے 10 گناہ معاف کر دے گا اللہ دے 10 غلطیاں مٹا دے گا اللہ دے 10 گناہ معاف کر دے گا اور پڑھیا ایک بڑی درود ہے راتاں دیاں تنہائیاں تے اللہ معاف کر دے گا جنہاں دے گناہ معاف کر دے گا اللہ کریم تواڈے ساریاں خطاواں معاف کرے گا کہ دیاں جڑا درود پڑھدا ہے تے تیسرے فائدے تے غور کریا جائے ساری کائنات دے سردار نبی فرماندے نے ورفع 10 درجات اللہ دے 10
10 درجے بلند کر دے گا. دنیا تو غربت ہے اللہ امیری عطا کر دے گا. بیماری ہے اللہ صحت عطا کر دے گا. دن ب دن اللہ درجے بلند کرتا جائے گا. ایدہ میرے وال ویکھیا جائے جے آخرت درجیاں دی گل کراں میرے آقا فرماندے نے زمین تو لے کے آسمان تک جتنا بڑا کھلائے اتنا بڑا جنت دا ایک درجہ ہوئے گا. جڑا میرے محبوب تے ایک دفعہ درود پڑے گا اتنے بڑے خلا جتنے 10 خلا اللہ جنت دے نام کر دے گا. کہ دے نام کرے گا جڑا درود پڑے گا. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ٹھلے پہ گئے جے سو گئے جے ٹھلے پہ گئے جے. کنے فائدے ہو گئے؟ ایک بندہ رکھ لو بنائیے. کنے فائدے ہو گئے نے؟ تسی کنے ہو گئے؟ 3 ہو گئے. چوتھی حدیث ساری کائنات سردار نبی حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے ایک دن جے گھروں باہر نکل دے نے انج بکی دے نال ہی ایک باغ ہے اس باغ اندر میرے نبی آ جاندے نے. اج اس جگہ تے سعودیاں نے مسجد بنا دیتی ہے. اللہ نے اس فقیر نو اس مسجد دے نوافل نصیب کیتے نے. او مسجد بنی ہے جس جگہ تے میرے آقا نے سجدہ فرمایا. عبد الرحمن بن عوف فرماندے نے میرے آقا چل دے انج اس باغ اندر داخل ہو جاندے نے. اتھے میرے نبی سجدے اندر گئے نے. اتنا لمبا سجدہ ہے اور جے تینوں درود دی فضیلت دا پتہ نہیں چلیا مستدرک حاکم دی صحیح روایت پڑھدا پیا وا میرے آقا نے اتنا لمبا سجدہ کر دیتا ہے. حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے مینوں گمان پیدا ہو گیا انک میتون و انہم میتون. کہتے اللہ دے نبی سجدے اندر فوت ہی نہ ہو گئے ہونا. کہتے اللہ دے نبی سجدے اندر سانوں نہ چھوڑ گئے ہونا. اتنا لمبا سجدہ کیتا. میرے آقا اٹھے تے مسکرا رہے نے تے میں پوچھیا سونیا محبوبہ کیوں مسکراندے پے جے؟ آقا فرماندے نے انی لقیت جبریل علیہ السلام فبشرنی وقال ان ربک یقول من صلی علیک صلیت علیہ ومن سلم علیک سلمت علیہ فسجدت للہ شکرا. اللہ دے نبی فرماندے نے انج جبریل میرے کول آئے نے تے جبریل آندے نے سونیا محبوبہ اج تواڈے رب نے مینوں سپیشل بھیجیا ہے. ایک گولڈن پیکج دے کے بھیجیا ہے. ایک آفر پیکج دے کے بھیجیا ہے. اور جائز دا یو فون دا سام دے پیکج دے متلاشی ہو جنت دا پیکج تے نوٹ کریا جائے. اے رب دے پیکج تے غور کریا جائے. حضرت جبریل آئے نے آندے نے سونیا محبوبہ رب دی طرف پیغام آیا ہے جیڑا تواڈے تے ایک واری درود پڑے گا رب او دے تے درود پڑے گا تے جیڑا تواڈے تے ایک دفعہ سلام پڑے گا عرشاں دا رب عرش تو او دے تے سلام نازل کرے گا. کوئی آندہ جی میری دعا سلام وزیر اعظم نہ وزیر اعلیٰ نہ کسے وڈے تو وڈے نہ. آج کا سیلفیاں دا دور ہے کوئی وڈی شخصیت آوے لوگ ہی اندے سیلفی کھچ لین دو. اور مینوں دا سے دنیا دے لوگ تے مخلوق ہے جیڑا ایک واری نبی تے درود پڑھدا آسمان والا رب او دے تے سلام نازل کردا. ایدہ میرا رکھو جے شاید تو ایمانی لذم محسوس ہوئے اور یار سلام تے رب دی طرفوں نام ہی نہ آوے تے جے ہی درود پڑھئے تے ساڈا رب اپنی زبان مبارک تے ساڈا نام ہی لے لینا یہی ساڈے واسطے بڑا ہے. ساڈے واسطے یہی کافی ہے. یہ نہیں تے اگلے حدیث سے لفظ فرمایا اتنی بڑی اللہ دی آفر ہے فَسَجَدْتُ لِلَّهِ شُکرا میں اللہ دے سامنے سجدہ ریز ہو کے شکریہ ادا کیتا ہی آسمان والے ربا تو میری امت نو اینا پیار تے لاڑ دیتا ایک وری میرے تے درود و سلام پڑھے تو او دے تے نازل کرتا درود و سلام. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.
تے پنجویں حدیث تے غور کریا جے ایتھے لوکی شیخ رضا اللہ صاحب کو لاندے نے شیخ سی دعا کرو اللہ فلانی چیز عطا کر دے فلاں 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 واسطے دعا کرو کوئی میرے جے گناہگار نو دعا دا کیا دیندا ہے کوئی حضرت قاری احمد حسن صاحب نو کیا دیندا کوئی فضیلت شیخ عبد المنان راسل صاحب نو کیا دیندا کوئی استاد مکرم مولانا محمد نواز چیمہ صاحب نو کیا دیندا ہے حضرت جی ساڈے لئی دعا کریا جے کوئی لاہور جاندا تے پیر کولو دعا کروان لی کوئی پاک پتن جاندا تے پیر کولو دعا کروان لی کوئی ماں باپ کولو دعا کرواندا ہے یاد رکھ لو میرے سمیت نبیوں تو بعد ہر فرد و بشر گناہگار بھی ہے تے نیکوکار بھی ہے آ دو جماعتاں جڑیاں معصوم عن الخطا ہے ایک نبیوں دی جماعت ہے جڑی گناہ نہیں کردی ایک نبیوں دی جماعت ہے جنہاں کولو غلطی نہیں ہوندی ایک اللہ دے فرشتیاں دی جماعت ہے جنہاں کول غلطی نہیں ہوندی قرآن دی واضح نص ہے لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون آمد اس نبی اس فرشتیاں دی جماعت دی گل سناواں ساری کائنات دے سردار نبی فرماندے نے ما من عبد یصلی علی الا صلت علیہ الملائکۃ ما دام یصلی علی فلیکل العبد من ذالک او لیکثر آقا فرماندے نے جڑا بندہ تنہائی چ بیٹھ گیا اپنی دکان تے اپنے ڈیرے تے اپنے گھر تے بیٹھ تے بستر تے بیٹھ کے میں محمد تے درود پڑھدا رہندا ہے اور سنیو تواڈے واسطے کوئی دنیا دا پیر نہیں تواڈے والدین تے علماء کرام نہیں اللہ دے نبی فرماندے نے جیڑا میرے تے درود پڑھدا رہندا ہے آسمان دے نوری فرشتے او دی رحمت تے بخش دیاں دعاواں کردے رہندے او دے واسطے کون دعا کردا ہے نوری آسمان دے نوری فرشتے کر دیں تے ایڈیو مخلوق ہے حدیث اندر ہے کہ 4 انگلاں دے برابر بھی آسمانہ تے جگہ نہیں کہ جتھے اللہ دا فرشتہ نہ ہوئے اتنی مخلوق ہے او ساری مخلوق او دے واسطے دعا کر دیئے جرا نبی پاک تے درود پڑھدا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آگے جے تھا او پترو تن کی مسئلہ چلو جو باہر پج نکل جو باہر سیانے بندے توجہ میرے والے سمجھ آ رہی ہے نا کنیاں تھی ساویاں 5 لو 6ویں سنو اگر اس مجلس اندر کو بیمار کو دکھی لاچار ہے آویگ تنو طویل پان دی ضرورت نہیں اے کڑے چھلے دھاگے پان دی ضرورت کوئی نہیں اے قبراں تے متھے رگڑن دی ضرورت کوئی نہیں اے تینو لاہور تے پاک پتن جان دی ضرورت کوئی نہیں رب کعبہ دی قسم ہے اپنے کچے مکان اندر بیٹھ کے تو میرے نبی تے درود پڑھیا کرنا اللہ دی قسم ساری کائنات دے سچے نبی نے فرمایا جڑا میرے تے درود پڑھدا او دے تے بیماریاں رہندیاں ہی نہیں جے او دیاں تے لاچاریاں رہندیاں ہی نہیں جے آ میں تینو جامع ترمذی دی حدیث سناواں اللہ دے نبی کول حضرت ابی بن کعب آئے نے آندے نے سونیا محبوبہ میں ایک وقت خاص کر کے بیٹھ کے دعا کردا واں سونیا محبوبہ میں دعا دا درود شریف بھی پڑھدا واں اللہ دے رسول جی میں کنی کہ دعا کرانا اللہ دے پاک پیغمبر فرماندے نے ابی بن کعب مرضی تیری ہے اگر زیادہ درود پڑھے تے فائدہ مند ہے فرمایا سونیا تی چوتھا حصہ درود پڑھے گا پڑھدا رہواں گا آقا فرماندے نے ما شئت فہو فإن زدت فہو خیر لک ایتھے میں ایک اور نقطے دی گل دسن لگا اور خیر دے متلاشیو خیر لینا چاہندے ہو ساری کائنات دے سردار نبی نے فرمایا خیر جڑی ہے نبی پاک تے درود پڑھن اندر ہے آقا فرماندے نے ما شئت فہو فإن زدت فہو خیر لک فرمایا ابی بن کعب مرضی تیری ہے جب میرے تے زیادہ درود پڑھے گا تیرے واسطے فائدہ مند ہے سونیا ادھا ڈم فرمایا مرضی ہے زیادہ پڑھے تے فائدہ مند ہے سونیا تیسرا حصہ درود پڑھا گا فرمایا مرضی ہے تے اگر زیادہ پڑھے تے فائدہ مند ہے حضرت ابی بن کعب اندر سونیا محبوبہ جدوں میں بیٹھا گا میں انج بیٹھ کے تواڈے تے درود ہی پڑھدا رہواں گا آقا فرماندے نے ابی بن کعب جے
تو میرے تے درود پڑھتا رہے گا اس درود دی وجہ تو سن لو اذن تو کفا ہمک فرمایا ابی بن کعب تو میرے تے درود پڑھتا رہے گا درود دی وجہ تو ساری کائنات دے حکیم تے طبیب نبی دا فیصلہ ہے ساری کائنات دے مرشد نبی دا فیصلہ ہے آقا فرماندے نے ابی تم میرے تے درود پڑھتا رہے گا درود دی وجہ تو اللہ تیری زندگی دے سارے غم ہی دور کر دے گا سارے غم دور ہونگے کیویں درود پڑھا اچھا میں سمجھ کہ باہروں کیڑی شاہ زندہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تے ستواں فائدہ ایسی حدیث اندر ہے آقا فرماندے نے ویغفر لک ذنبک فرمایا ابی بن کعب تو درود پڑھتے پڑھتا رہے گا اللہ تیرے گناہاں نوں کٹھیا کر لے گا شیخ رضا اللہ صاحب موجود پوچھ سکتے ہو لفظ غفر دا معنی کی ہے غفر اوتھے بولیا جاندا جدو بندہ جے گند کٹھا کرے ایک ٹویا نکال لے اس ٹویا اندر گند داخل کر کے اوتے پکیزہ مٹی پا دے عربی اندر انہوں غفر کہندے نے میرے آقا فرماندے نے ابی بن کعب تو درود پڑھتا رہ میرے تے سلام پڑھتا رہ تیری زندگی دے سارے گناہاں دے گند رب کٹھیاں کر کے ایک ٹویا اندر پا کے اوتے درود دی پکیزہ مٹی پا کے سارے گناہ دفن کر کے درود دی وجہ تو اللہ تینوں جنت دا وارث بنا دے گا ساتھ اگلی گال سنو ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کو لائے نے حضرات دی وقار میرے آقا نے مسجد اندر نال ابو بکر و عمر بھی ہے عبداللہ بن مسعود آئے نے بیٹھ کے انہاں نفل نماز نفل بھی پڑھے نے اس تو بعد بیٹھ کے اللہ دی حمد بیان کی دی ہے پھر نبی پاک دے درود پڑھیا کی پڑھیا نبی پاک کی پڑھیا درود پڑھیا آقا فرماندے نے سال تو عطا عبداللہ ہوں راج کے دعا کر عبداللہ راج کے دعا کر یا سر راج کے فرمایا جیڑا اللہ دی حمد کر کے میرے تے درود پڑھ کے جو منگے گا نا اللہ خالی نہیں موڑے گا اللہ دیاں ساری مندیاں مرادہ پوریاں کر دے گا اگر دکھیے دعاواں لڑے گیاں کلا بہ کے رب دی حمدہ بیان کر کے درود شریف پڑھ تینوں اللہ شفاواں دے گا پروفیسر ڈاکٹر بیدرمان موسیٰ صاحب کہندے نے میرا ایک دوست سی ڈاکٹر انہوں بلڈ کینسر ہو گیا بڑی خطرناک بیماری ہے کہندے نے ڈاکٹر لا علاج قرار دیتا تو میں نہ انہوں کیا تو نہ 10 دفعہ درود شریف پڑھنا ہے تے پڑھنا گڑا اللہم صلی علی محمد جو درود ابراہیمی کہندے نے اے پڑھ کے پھر 41 دفعہ سورۃ فاتحہ پڑھنی ہے پھر 10 دفعہ درود شریف پڑھ کے نا پانی تے دم کر کے پانی بھی پی چھٹے بھی مارتے اپنے جسم تے بھی دم کر کہندے نے جڑے ڈاکٹر آندے ہیں نا تسی نہیں بچنا میں درود شریف تے فاتحہ پڑھ کے دم کردا رہیا پیدا کرن والے رب دی قسم ہے درود تے سورۃ فاتحہ دی برکت نہ اللہ بلڈ دے سارے کینسر ہی ختم کر دیتے ہیں میرے پائی ڈاکٹران دی میڈیسن تے یقین کردا حکیمہ دی حکمت یقین ہے جناب اطباء دی طب تے یقین ہے تے جیدہ کلمہ پڑھے جو محمد صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں جڑا درود شریف پڑھدا ہے بیماری نہیں رہندی او دے لاگے غم رہندے شہید ملت حضرت علامہ رحمت اللہ علیہ فرماندے نے جوانی دا عالم چڑھ دا جرا مدینہ یونیورسٹی پہلے سال دے اندر مینوں نہ درد شروع ہو گئی اور بچے نوجوانہ چکیا ہاسپٹل مستشفى لے گئے تے کسے وجہ تو نا 8 دن نہ چھٹی سی ہاسپٹل تانوں پتہ سعودیہ دے علاج فری ہے تے جتھے علاج فری ہوے حکومت چنگی ہوے تے سختیاں بھی ہوندیاں او 8ویں دن بعد کہن لگے جی تواڈے گردے جناب پتھری ہے تے آپریشن کرنا پائے گا ہن جڑے خطیب بندے نا اوہ انہاں چیزاں تو بڑا بچتے نے بولنا وا زور لانا وا گلا یا یہ چیزاں آپریشن تو بچدے نے علامہ صاحب فرمان لگے میں آپریشن نہیں کراں
ہن کی کرو گے اپنے نوجوان یاراں نو طالب علماں نو کہن لگے ٹیکسی منگاؤ مکے واسطے ٹیکسی آئی ہے ہاسپٹل دی بیک سائڈ تو چوری نکال کے ٹیکسی تے بٹھایا مکے اندر لے آندے نے علامہ ظہیر فرماندے نے میں جو ملتزم نہ چمڑ گیا تے میں رب اگے اللہ دیاں حمداں بیان کیتیاں سونے نبی تے درود پڑھیا میں کیا آسمان والے ربا ایتھے آپریشن کروان واسطے تے نہیں آیا اللہ ایتھے آپریٹ کروان واسطے تے نہیں آیا تیرے نبی دا علم کٹھا کرن واسطے آیا اگر احسان لئی دا آپریٹ ہوئے اللہ میرے واسطے مسئلہ بن جائے گا حضرت علامہ احسان لئی ظہیر نے جدو رب دیاں حمداں بیان کر کے سونے نبی تے درود پڑھ کے زمزم پی لیا فرماندے نے مینوں پیشاب دی حاجت ہوئی ہے میں اپنے طالب علماں نو کیا مینوں اٹھاؤ جناب واش روم اندر پہنچاؤ نا میں واش روم اندر گیا ہے اور لوگوں سنیو درود دی فضیلت سنیو درود دی برکت ہے ایویں نہ کہہ دیو اہل حدیث درود منکر ہے اللہ دی قسم جویں درود دی فضیلت اسی بیان کردے ہاں احادیثاں دی عبارات پڑھ کے بیان کردے ہاں ساڈا ایمان ہے درود دی وجہ تو اللہ شفاواں دے دیندا ہے حضرت صالح ظہیر نے درود پڑھیا ہے فرماندے نے میں حاجت واسطے گیا ہاں جڑی گردے دی پتھری ہے نا پخانے دے رستے واش جڑا پخانے دے رستے حاجت دے ذریعے باہر نکل آئی ہے تے میں بڑا صحت مند ہو کے واش روم تو باہر نکلیا ہاں میرے طالب علم یار کہن لگے حضرت صالح ظہیر ہویا کی ہے فرمان لگے میں کعبے اندر آن کے ملتزم نہ چمڑ کے رب دی حمداں بیان کیتیاں ہیں سونے نبی تے درود پڑھیا ہے اس درود دی برکت نال گردے دی پتھری اللہ نے پیشاب دے رستے باہر نکال کے شفا دے دیتی ہے کنے دسیا تیریاں بیماریاں نہیں جاندیاں تیریاں بیماریاں جاندیاں اس وقت جو درود پڑھے ڈاکٹر صالح المقام سی اجے بھی زندہ سعودی اندر بہت بڑے خطیب تے پروفیسر ہے فرماندے نے میرے دل دا آپریٹ ہویا ڈاکٹراں کولوں غلطی ہوئی ہے آپریٹ دے دوران خون جڑا میرے دل تے جم گیا جدوں مینوں باہر لے کے آئے نے انہاں سکریناں نال ویکھیا دل تے خون جم گیا ڈاکٹر بڑے پریشان ہے دوبارہ دل دا آپریشن ہوئے گا تے آئے نے اندر جدوں دوبارہ دل دا آپریشن ہے ہو سکتا جان بھی چلی جائے نا اے بڑے پریشان ہوئے تے کہنے لگے حضرت جی تہاڈا دوبارہ آپریشن کرنا پائے گا فرمان لگے میں کی کہہ سکدا سا تسی ڈاکٹرو کر سکتے ہو یہ آپریشن دی تیاری واسطے چلے جاندے نے ڈاکٹر صالح المقام سی فرماندے نے ایک جناب نرس آئی ہے آندی ہے حضرت جی تسی قرآن پڑھ کے حدیثاں پڑھ کے لوکاں نوں دستے رہے ہو کہ درود نال شفاواں ملدیاں نے اج آپ بیٹھ تے لیٹے ہو پڑھو ہاں نبی تے درود اج درود دا معجزہ ویکھو نا ڈاکٹر صالح فرماندے نے میں بیٹھ تے لیٹ کے درود شریف پڑھنا شروع کر دیتا ہے ادھر درود پڑھی جا رہا ادھر دل تے جمیا یا خون ہے یہ جاری ہویا تے ہتھیلی اندر آ گیا میرا دل صاف ہو گیا ڈاکٹر آپریشن واسطے آئے نے سکریناں دے ذریعے چیک کیتا ہے دل بالکل صاف ہو گیا کہنے لگے ڈاکٹر صاحب پروفیسر صاحب پڑھیا کیتا کیجے جدی وجہ تو دل تو خون نکل کے دل صاف ہو گیا ہے حضرت ڈاکٹر صاحب فرمان لگے میں ساری کائنات حکیم نبی دی حکمت یقین کر کے نبی پاک دی حدیث تے نبی پاک دی زبان تے یقین کر کے سونے نبی تے درود پڑھیا ہے اللہ دی قسم درود دی وجہ تو اللہ نے دل تو خون ہٹا کے مینوں شفا عطا کر دیتی ہے کتے یقین کرتے صحیح نبی پاک دی زبان تے کتے قرآن تے یقین کر کے تے ویکھ تسبیح پڑھ کے درود پڑھ کے ویکھ تیرے لاگے بیماری رہنی کوئی نہیں تیرے لاگے غربت نہیں رہے گی لچاری نہیں رہے گی آٹھوں کی اللہ نویں سنو ساری کائنات سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماند نے من صلی علیہ ہین یصبح عشرن وحین یمسی عشرن ادرکتہ شفاعتی یوم القیامت فرمایا جڑا صبح 10 دفعہ درود پڑھے تے شام نو میرے تے 10 دفعہ درود پڑھے سکیو بولو کنی دفعہ اجے 4 تقریریں ہونیاں جے بھی یاد رکھیو تسی ہونے سوں گے کنی دفعہ پڑھنا ہے
ملے گا کی فرمایا قیامت دا دن ہوئے گا جدو نفس و نفسی دا عالم ہوئے گا نہ ماں کم آئے گی نہ باپ کم آئے گا نہ پہنا پائی کم آنگے اوتھے سارے حتیٰ کہ سورت المارے پڑھ لو اینج لوکی پترانو گودیاں دا چکی پھرانگے کہنگے اللہ سونیاں میرے پترانو جہنم چو سڑ کے منو بچا لا پتر کہے گا میرے والدینو سڑ کے منو بچا لا پہنا پائی کہنگے اللہ میرے خاندانو جہنم چو جاندہ تے چلا جاوے لیکن منو بچا لا اور تنہا ہوئے گا حدیث سے دو ترجمے نے میرے آقا فرماندے نے اج جرا آسمان دا سورج کا میل دی مسافت تے آ جائے گا میل دے دو ترجمے نے ایک مسافت والا میل ہے تے دوسرا میل دا ترجمہ ہے جری سرمے دا اندر سلائی ہوندی ہے جری اکھاں دے پھیری جاندی ہے عربی اندر اونوں ہی میل کہندے نے حدیث دا راوی سلیم بن عمران دا پتہ نہیں ایک میل دی مسافت سورج ہوئے گا یا جناب 1.5-2 فٹ دی مسافت سورج ہوئے گا قیامت دے دن پسینہ پیراں والو شروع ہوئے گا حتیٰ کہ کئی بدبخت پسینے اندر ڈوبے ہونگے تے گدیاں دی طرح ہانک دے ہونگے گدیاں دی طرح چیخ دے ہونگے تے پتہ کی کہنگے اللہ پسینے چو کڑ کے جہنم اندر سوڑ دے جہنم دی آگ برداشت ہے جتنی محشر دا پسینہ برداشت نہیں کرانگے میرے آقا فرماندے نے جڑا صبح میرے تے 10 دفعہ درود پڑھدا جڑا شام میرے تے 10 دفعہ درود پڑھدا جدو ایدہ کوئی بھی مددگار نہیں ہوئے گا میں محمد آمانگا آن کے نو اپنے رب دے سامنے لے جاوانگا ادرکتہو شفاعتی یوم القیامتی جب میں رب دے سامنے ایدی سفارے کرانگا اللہ میرا امتی ہے دنیا تے میرا بن کے رہا ہے میرے تے درود پڑھدا رہا ہے اللہ سونیا تیرا نبی سفارے کر دائی اللہ نو معاشر دیاں سختیاں تو بچا کے جنت دا وار بنا دے آقا فرماندے نے میری سفارش دی وجہ تو میری شفاعت دی وجہ تو اللہ ایسے بندے نو معاشر دیاں سختیاں جو نکال کے جنت دا وارث بنا دے گا اے محشر دے دن جدوں اے تو پنے ستونا کوئی پیر تیرا اوتھے نظری نہیں آنا اے دعوت علی حدیث ہے اسی ہمیں دنیا دے پیران دی بیعت توڑ دے دنیا دے پیران دے پچھے جانا چھوڑ دے صرف پیر مدینے والا جنہیں محشر دے دن کا مانا صرف پیر محمد ہے جنہیں قیامت دے دن سفارش کرنی ہے صرف پیر محمد ہے جنہیں صفات کرنی ہے اوتھے آدم تے موسیٰ تے عیسیٰ سارے پیغمبر نفس و نفسی دا عالم ہوئے گا اوتھے کم آئے گا تے میرا تو اڈا پیر جناب محمد کم آئے گا اے خدا اے خدا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اور محشر دن جدوں تو پنے ستونا کوئی پیر تیرا اوتھے نظری نہیں آنا تے دربان جنت کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا اے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہاتھی نو چھڑیاں گزارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا اجتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے جتے یونس تے یوسف لکن سارے اولے ہوتے ہر نبی اے ہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا تے 10ویں فائدے تے غور کرے آجے ساری کائنات سردار جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت کا دن ہوئے گا، فرمایا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ، فرمایا جڑا میرے تے کثرت درود پڑھدا رہیا ہے انج قبراں چوں نکلے گا محمد صلی اللہ علیہ وسلم دے نال ہوئے گا، حشر تے جائے گا میرے نال ہے، پل صراط تے میرے نال ہے، میزان تے میرے نال ہے، حساب کتاب تے میرے نال ہے، میرے آقا فرماندے نے انج میں حوض کوثر تے ہوواں گا میرے نال ہے، جب میں اللہ دے عرش دے سائے تھلے ہوں گا یہ میرے نال ہوئے گا، جیڑا میرے تے درود پڑھدا رہیا ہے جب رب دے حضور میرے وال ہوئے گا، تانوں رب دا واسطہ جے میرے وال ویکھیا جے ایڈی بے وفائی چنگی نہیں ہوندی، میں تانوں قرآن تے نبی دی حدیثاں پڑھ سنا رہا ہاں، ایداں میرے وال ویکھیا جے ساری کائنات دے سردار نبی فرماندے نے جیڑا میرے تے کثرت درود پڑھدا رہیا وا انج قیامت دا دن ہوئے گا، رب دے عرش دے قریب جنت الفردوس ہوئے گی، اس جنت الفردوس اندر میرا محل ہوئے گا، رب اپنے سونے دا اتھے محل بنائے گا، کیونکہ رب سونے دا دیدار کردہ روے، سونا رب دا دیدار کردہ روے، دونوں دا دیدار ہندہ روے، زیارت ہندی روے، کہ میرے نبی فرماندے نے جڑا میرے تے کثرت درود پڑھدا ہے اللہ جنت بھی دے گا، جنت الفردوس بھی دے گا، جتھے میں محمد دا محل ہوئے گا اللہ اوتھے محل عطا کرے گا، فائدہ کی ہوئے گا او جنت اندر میرے قریب نہ ہوئے گا، او جنت میرا بھی دیدار کرے گا تے آسمان والے رب دا بھی دیدار کرے گا۔ ایتھے نا مکان بناونا ہوئے نا ساری عمر لگ جاندی تو 5 مرلے دا مکان نہیں بندا، جڑا نبی تے کثرت درود پڑھدا او دا مکان بھی جنت بنے گا تے جنت الفردوس بنے گا تے نبی پاک دے محل دے نال بنے گا۔ کی خیال درود پڑھنا چاہیے کہ نہیں؟ ہاں چکو ہاں بڑا جڑے کہندے اج تو بعد کثرت درود شریف پڑھاں گے، ماشاءاللہ یا اہلا و سہلا مرحبا۔ میرے استاد محترم فضیلت الشیخ جناب حضرت مولانا محمد واچیمہ صاحب تشریف لے آنے، بس میرا بھی موضوع پورا ہو گیا، ایک دو حدیثہ میں عرض کراں۔ اللہ فرماندے نے میرے والے حضرت چیمہ صاحب نے سونے خطیب آگے تو ادھر ویکھن لگ پے، مینوں چھڈ دیتا، میرے وال ویکھو، ایدھر میرے وال تکو۔ موسم دا احسان اپنا قدر کرنی چاہیے، ایس جگہ تے اللہ دی رحمت تو بعد حضرت شیخ صاحب دا کمال ہے، انہوں نے میرا بڑا ستاون، میری تنہائی دی دعاواں اندر حضرت چیمہ صاحب ضرور یاد ہوندے، دعا کرو اللہ میرے استاد محترم صحت والی ایمان والی سلامتی والی لمبی زندگی عطا فرمائے۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ حضرات 10 فائدے ہوئے نے، آخر تے یاد رکھ لو، سن لو، میرا اور میری جماعت دا عقیدہ اسی درود او پڑھدے ہیں جیڑا میڈ ان بریلی نہیں، میڈ ان دیوبند نہیں، میڈ ان انڈیا نہیں، اسی درود نہ درود تاج پڑھیا، نہ درود ماہی پڑھیا، نہ درود لکھی پڑھیا، نہ درود تنجینہ پڑھیا، نہ درود غوثیہ پڑھیا، اہل حدیث تے ممبر و مصلی تے تینوں درود او ملے گا، الفاظ او ملن گے جڑے مدینے والی سرکار نے دسے نے۔ یاد رکھ لو میرا منہج او دعا نہیں جے اندر درود نہیں، او دعا نہیں جے اندر نبی تے سلام نہیں، او نماز نہیں جے اندر درود و سلام نہیں، اور میرا منہج ہے اسی اس جنازے نو جنازہ نہیں سمجھدے جس جنازے اندر سورۃ فاتحہ نہ ہوئے، جس جنازے اندر پیغمبر کائنات دا دسیا یا درود ابراہیمی نہ ہوئے، کوئی ہوائی اڈائے کہ مر گیا مردود، نہ جنازے اندر مر گیا مردود نہ فاتحہ درود ہے۔ میرا منہج ہے جنازہ نہیں جب تک سورۃ فاتحہ نہیں، اور جنازہ نہیں جب تک درود ابراہیمی نہیں۔ اسی اپنی من مرضی دا درود نہیں پڑھیا، اپنی من مرضی دا درود اپنے من مرضی دے ٹائم تے نہیں پڑھیا۔ میرے مصطفیٰ دی صحیح مسلم دی حدیث ہے، فرمایا اذا سمعتم المؤذن فقولوا مثل ما یقول، جو مؤذن اذان دے جو سنو او دا جواب دے، الا حی علی تین، حی علی فلاح، حی علی صلاح دی جگہ تے لا حول ولا
قوت الا باللہ. فرمایا اس تو بعد ثم صلو علیہ، پھر میرے تے درود پڑھ. جا پورے پاکستان دی مساجد چیک کر لے، پیغمبر نے اذان تو بعد درود دسیا. تینوں صرف اور صرف اہل حدیث دا یہ سنت طریقہ ملے گا. ساڈی مساجد دے اندر اذان تو پہلے درود نہیں، کیوں میرے محمد نے نہیں دسیا، نہ حضرت بلال نے پڑھیا، نہ ابو محذور نے پڑھیا، نہ حضرت عبداللہ ابن مخدوم نے پڑھیا، نہ میرے مصطفیٰ نے دسیا. اذان تو بعد درود میں پڑھتا میرے مصطفیٰ نے دسیا. جنازے اندر درود میں پڑھتا میرے مصطفیٰ نے دسیا. نماز دے پہلے تشہد اندر درود میں اس واسطے پڑھتا. سنن نسائی اندر میرے پیغمبر دا سننا طریقہ درود میں میری وفا ہے، میں او درود پڑھتا جیڑا میرے مصطفیٰ نے دسیا. حدیثوں دی روشنی اندر پڑھتا ہے. اور یاد رکھ لو، لکھ لو، محفل خوشبو مصطفیٰ اندر آن والیو، جڑا درود دا منکر بے ایمان ہے، لعنتی ہے، مسلمان کے لعن دا حقدار نہیں. اگر میرے کل پچ درود ہے، عروج ہے، درود ہے، عزت ہے، درود ہے تو دنیا دا شان ملے گی. اور جڑا میرے نبی تے درود پڑھدا ہے اللہ جنت بھی دے گا تے جنت محمد رسول اللہ دا ساتھ بھی عطا کرے.